ایک کیڑی خوش نصیبی ہے کہ میرا فیس بک تے 5000 فرینڈ ہے، میرے فیس بک تے لکھاں فالور نے، میرے فیس بک تے اننے دوست نے. جدوں بندہ مرد ہے نا پھر وہ جنازے چ بھی نہیں ہوندے، جدوں بندہ مرد ہے نا پھر وہ کفن دین بھی نہیں ہوندے، جدوں بندہ مرد ہے نا پھر وہ غسل دین واسطے بھی تیار نہیں ہوندے. او بھرا غسل دے رہا ہوندا ہے جڑے بھرا نال زندگی بھر اے بولیا ہی نہیں، او بھرا کفن لیا رہا ہوندا ہے جڑے بھرا نال نے زندگی بھر کلام ہی نہیں کیتا. ایک کیڑی بہادری تے کیڑی عزت ہے جی میرے فیس بک تے اننے فرینڈ نے، فلاں فلاں جگہ تے میریاں انیاں یاریاں نے، تے سکے بھرا نال یاری کو نہیں، سکے بھرا نال سلام دعائی کو نہیں، سکے بھرا نال بن بنائی کو نہیں. میں گل جڑی شروع تو سمجھائیے پورے جمعے چ ہی گل سمجھانی ہے. اوے جڑا جوڑ کے روے نا پھول دیاں پتیاں دی طرح او گلے دا ہار بندا جے، اور جڑا رشتہ داراں نالوں ٹٹ جائے نا پھر وہ لوگاں دے قدماں وچ رول جاندا جے. اپنے رشتہ داراں نال جڑ جاؤ، اپنی رشتہ داری دی قدر کرو. اللہ رب العالمین زمانے دے اندر عزتاں دے تاج پوا دے گا. اللہ پاک اپنی رحمت تے برکت تے پرنالے نازل کر دے گا. اور اگلی بات تے توجہ کرے جے، ذرا میری طرف توجہ. اے جڑی رشتہ داری ہے نا، اے جڑی صلہ رحمی ہے نا، اے دے توڑنے چ بندے دا اپنا اختیار ہے ہی نہیں. کی مطلب؟ میری کسی نال یاری ہے، میری کسی نال دوستی ہے، میں رکھاں نہ رکھاں میری مرضی ہے. میں او دے نال یاری پالاں نہ پالاں میری مرضی ہے. میں او دے نال توڑ نبھاواں یا نہ نبھاواں میری اپنی مرضی ہے. لیکن انج تے نہیں نہ ہو سکدا کہ بھرا نو بندہ آکھے تو میرا بھرا ہی نہیں، اے تے آکھن نال او بھرا نہیں رہے گا. انج تے ہو ہی نہیں سکدا کہ بندہ اپنے پتر نو کہے تو میرا بیٹا ہی نہیں، کیا وہ بیٹا نہیں رہے گا؟ بیٹا رہے گا. یعنی رشتہ داری دی اپنی مرضی دے نال جوڑ نہیں بنے، اے رب دی مرضی دے نال جوڑ بنے نے. بھرا کوئی اپنی مرضی دے نال نہیں بندا، بہن اپنی مرضی دے نال بہن نہیں بنی. اے والد تہاڈی میری مرضی دے نال تہاڈا میرا والد نہیں بنیا. اے بیٹا تہاڈی میری مرضی دے نال بیٹا نہیں بنیا. بیٹا اللہ دی مرضی نال بنیا ہے، بھائی اللہ دی مرضی نال بنیا ہے، رشتہ اللہ دی مرضی نال جڑیا ہے. اور جڑا بندہ رشتہ داری نو توڑدا ہے وہ اللہ دی مرضی نو توڑدا ہے. جڑا بندہ رشتیاں نو چیلنج کردا ہے وہ اللہ دے احکامات نو چیلنج کردا ہے، وہ اللہ دی مرضی نو چیلنج کردا ہے. میرے عزیزوں رشتے نہیں توڑنے، رشتہ داریاں نہیں توڑنیاں. اللہ پاک نے قرآن کریم دے اندر اعلان فرمایا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والے اللہ تو ڈر جاؤ. واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام، واتقوا اللہ اللہ تو ڈر جاؤ. تساءلون بہ والارحام، جڑے رب تو تسی سوال کر دے ہو. اللہ سونے ڈرنا کیڑی چیز دے بارے ہے؟ اللہ فرماندا ہے رشتہ داری دے بارے ڈرنا ہے، رحم دے رشتیاں دے بارے ڈرنا ہے، اپنے ویراں تے بھائیاں تے بہناں تے والدین دے بارے اپنے اللہ دے کولوں ڈردیاں رہنا ہے. ان اللہ کان علیکم رقیبا، اللہ تہاڈی نگرانی کر رہا ہے. اللہ پاک نے اپنی قدرت دے کیمرے فٹ کیتے ہوئے نے. خبردار خبردار خبردار، رشتہ داراں نو دھوکا نہیں دینا، اپنے ویراں دا نقصان نہیں کرنا، اپنے بھائیاں نو تکلیف نہیں دینی. ان اللہ کان علیکم رقیبا، اللہ پاک نے اپنی قدرت کاملہ دے کیمرے فٹ کیتے ہوئے نے. اللہ پاک تہاڈی نگرانی کر رہے ہیں. اللہ خود ویکھ رہے ہیں کیڑا رشتہ داری دے معاملات دے اندر دھوکا بازی کر رہے ہیں. اللہ خود نگہبانی تے نگرانی کر رہے ہیں.